السلام علیکم سبھی دوستوں کو میری طرف سے آداب اور سلام. آج جو آج کل موسم چل رہا ہے اس کے حوالے سے ایک فنی ویڈیو جاری کر رہا ہوں. شاید کچھ دوستوں کو پسند آئے کچھ کو نہ آئے, لیکن چلو تڑکا لگا رہے ہیں, تڑکا ہی لا رہے ہیں. خان جی شادی کیتی چنگا کیتا, خان جی شادی کیتی چنگا کیتا, نون لیگ نے اندر ہی اندر مجھ دنگا کیتا, نون لیگ نے اندر ہی اندر مجھ ننگا کیتا, گلشن وچ اگ لا دیتی نے, گلشن وچ اگ لا دیتی نے, اے تے سنے چنگا نہیں کیتا, اے تے سنے چنگا نہیں کیتا, گئے ہو تسی پیرنی نو حد دسنے واسطے, گئے ہو تسی پیرنی نو حد دسنے واسطے, تیس سال بعد گھر ہی اجاڑ دیتا. آپ تے دادا یا نانا نہیں مندے ہو, آپ تے دادا یا نانا نہیں مندے ہو, پر دادی نو اور نانی جی نو اپنے گھر وچ لے کے چنگا نہیں کیتا, لے کے چنگا نہیں کیتا, انصاف کردے کردے ایک ایک کر دیتا نے, انصاف کردیاں کردیاں ایک ایک کر دیتا نے, پھلاں ورگا گھر اجاڑ دیتا, پھلاں ورگا گھر اجاڑ دیتا. بچے آندے نے نانی دے گھر, بچے آندے نے نانی دے گھر, پوچھتے نے نانی کتھے گئی. نہیں چاہیے روشن پاکستان عمران دا, نہیں چاہیے روشن پاکستان عمران دا, سب نالوں جس گھر وچ بڑے ڈنگ مار دیتا, سب نالوں جس گھر وچ بڑے اس گھر نوں ڈنگ مار دیتا. اٹھ سوراب عباسی نہیں چاہیے پی ٹی آئی دا روشن پاکستان, اٹھ سوراب عباسی نہیں چاہیے پی ٹی آئی دا روشن پاکستان. عمران خان نے سانوں نکو نک کر دیتا, عمران خان نے سانوں نکو نک کر دیتا. شیخ رشید فواد چودھری ہر کر دی ٹلی ہے, شیخ رشید فواد چودھری ہر کر دی ٹلی ہے, مشرف زرداری عمران آگے کڑی پارٹی دی باری ہے, مشرف زرداری عمران آگے کڑی پارٹی دی باری ہے. چلو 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 پاکستانیوں, چلو خدا حافظ, خدا حافظ.